السلام علیکم۔ دوستو، سیانے کہندے آ کہ کدے کدے نا عورت دی گل پسے پشت سٹ دینی چاہیدی آ، نہیں وی مننی چاہیدی۔ صلاح مشورہ ضرور کرو، لیکن عمل غور و خوض توں بعد کرو۔ ایسے طرح ہارون رشید نال اک واقعہ پیش آیا کہ اوہ اپنے محل دے وچ اپنی بیگم دے نال بیٹھا سی تے کول ہی بہلول دانا بیٹھے سی۔ تو اک مچھلی فروش مچھلی لے کے آیا، اوہنے آ کے بادشاہ دی بارگاہ دے وچ بازیابی چاہی۔ تو پیغام پہنچایا گیا۔ بادشاہ نے آکھیا کہ پیش کرو۔ اوہ مچھلی فروش حاضر خدمت ہویا، اوہنے آ کے مچھلی پیش کیتی۔ جدوں مچھلی دتی، اوہ دربان نے پکڑ کے بادشاہ دے کول پہنچائی۔ بادشاہ نے مچھلی دیکھی، خوش ہویا۔ زبیدہ خاتون نوں کہندا وی ایہہ اج اپنے واسطے مچھلی لے کے آیا، میرا دل کردا کہ ایہنوں 4000 اشرفی دے دیاں۔ زبیدہ خاتون بولی کہ اینا وڈا انعام توں کدے اپنے درباریاں نوں نہیں دتا، لہٰذا دینا تے تھوڑا بہتا دے دے۔ اوہ کہندا، ہن میرے منہ چوں نکل گیا، میں کس طرح تھوڑا دے دیاں؟ اوہ کہندی، اچھا اک کم کر، اوہنوں بلا کے پچھ کہ مچھلی جیہڑی آ ایہہ نر آ یا مادہ؟ جے اوہ مادہ کہوے تے اوہنوں کہیں میرے پسند ہی نہیں، جے اوہ نر آکھے تے اوہنوں تاں وی جواب دے دئیں، تینوں معقول جواب مل جاؤگا، تے لہٰذا توں مچھلی واپس کر دئیں۔ اوہنے کہیا، ٹھیک آ۔ اوہ ہن کول بیٹھا بہلول دانا سندا سی۔ تو بادشاہ نے حکم دتا دربان نوں کہ اوہ مچھلی فروش نوں پیش کرو۔ تو بہلول دانا نے آہستہ دنے آکھیا کہ ہارون، مچھلی فروش نوں نہ بلا، عورت دے کہنے تے۔ لیکن اوہنے سنی ان سنی کر دتی، اوہنوں بلایا۔ جدوں مچھلی فروش جیہڑا سی اوہ بادشاہ دی خدمت چ پیش ہویا نا، تے اوہ ہارون رشید کہندا، ہاں وی، مچھلی جیہڑی اے نر آ یا مادہ؟ اوہ کہندا، حضور دا اقبال بلند ہووے، مچھلی نہ نر آ نہ مادہ، ایہہ تاں مخنث آ۔ جدوں اوہنے ایہہ گل آکھی تے بادشاہ بڑا خوش ہویا۔ اوہ فوراً بولیا، کہندا، 4000 دینار ایہنوں انعام دتا جاوے۔ انعام دتا، اوہ لے کے تے سیڑھیاں اترن لگ پیا۔ محل توں تھلے اتردا پیا سی تے 1 دینار اوہدا ڈگ پیا۔ 1 دینار جدوں ڈگیا تھلے تے اتوں بادشاہ ہن دیکھ رہیا سی، بادشاہ تے بادشاہ زادی دونے دیکھ رہے سی تے اوہنے نیواں ہو کے اوہ جیہڑا دینار سی اوہ چک لیا۔ جدوں چک کے اوہنے اوہ وی تھیلی دے وچ پایا تے زبیدہ خاتون نے آکھیا، کہندی، بڑا اچھا موقع مل گیا ایہنوں، ایڈا ذلیل آدمی، 1 دینار ڈگ گیا سی، کی ہویا سی جے کوئی ہور چک کے استعمال کر لیندا۔ تے اوہنے 4000 اوہنوں دتا، اوہنوں صبر نہیں آیا، اوہنے اک وی فٹافٹ چکن دی کوشش کیتی، ایہنوں واپس بلا تے ایہدے کول دینار واپس لے۔ اوہنے حکم صادر کر دتا کہ مچھلی فروش نوں واپس بلایا جائے۔ جدوں اوہنوں واپس بلایا، فیر بہلول دانا نے آکھیا کہ ہارون، اوہنوں واپس نہ بلا، لیکن فیر وی اوہنے بلا لیا۔ جدوں آیا تے اوہ اگے کہن لگا، ایہنوں پچھیا، ہاں بھئی، 1 دینار جے کوئی ہور اٹھا لیندا؟ ہارون رشید کہندا کہ تینوں 4000 دینار دتے، 1 دینار تیرے کولوں ڈگ گیا، جے توں نہ اٹھاؤندا، کوئی ہور چک لیندا، کسے دے کم آ جاندا، لہٰذا توں کنجوسی دکھائی اوہدے معاملے دے وچ، اوہ کیوں چکیا؟ کوئی عذر ہے تے پیش کر۔ اوہ کہندا، جی جان دی امان پاواں تے دساں۔ ہارون رشید کہندا، امان دتی۔ جدوں امان دتی تے کہندا، حضور، اک پاسے اوہدے تے عربی لکھی ہوئی سی اور اک پاسے جناب دا اسم مبارک لکھیا ہویا سی۔ میں برداشت نہیں کیتا کہ اوہ زمین دے اتے پیا رہوے، اوہدے تے کوئی قدم رکھے یا اوہدی توہین ہووے۔ عربی زبان ساڈے کلام پاک دی آ، دوسرے پاسے جناب دا اسم شریف سی، اس واسطے میں اوہدی قدر کردیاں ہویاں چکیا، ورنہ میرے کول تاں 4000 دینار سیگے۔ ہارون رشید سن کے فیر خوش ہویا۔ اوہ کہن لگا، 4000 دینار ایہنوں ہور دتے جان۔ اوہنوں 4000 دینار ہور دتے، لے کے اوہ جاندا رہیا۔ بعد دے وچ بہلول دانا نے آکھیا، کیوں بھئی، تینوں دونوں دفعہ ہی روکیا سیگا وی توں اوہنوں نہ بلا، لیکن توں اوہدا جواب سن کے اینا متاثر ہویا تے توں 4000 تے کی، 8000 دے کے تورنا پیا تینوں۔ سبق آموز کہانی اے۔ لہٰذا دوستو، اگر پسند آئی ہووے تے چینل نوں سبسکرائب کرو، مہربانی ہوئے گی۔